فرماتے ہیں لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. دوسرے مقام تے اللہ پاک نے فرمایا الا الذین تابوا من بعد ذلك واصلحوا فان اللہ غفور الرحیم. گناہگارو سیاگارو رد آیاں رب نو منون دیاں جنوں دسیا نہیں کسے کملے آوے نہیں ساریاں راتاں سون دیاں ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب کے رون دیا. رحمت دا سمندر وگدائے کر ہمتا خود نو ڈبون دیا. دل سو گیا آئے وانگ مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیا. نبیاں تے شہیداں دیاں صفا بنسن سوچ سوچاں وچ تو کھلون دیاں وچ جنتاں دے جنت بھی بھل جانی جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں. کیسا منظر جنت چ ہوئے گا جدوں ہورا نغمے گون گیاں. انہاں اکھیاں دا ادو مل پینا جدو رب دا دیدار کرون گیاں. اللہ پاک فرما رہے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انه هو الغفور